سواب حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارگاہ دے اندر ہدیتاً توفتاً نذرانتاً عقیدتاً محبتاً پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ اے میرے پاک پروردگار، اس دا ثواب کم و بیش 1,24,000 پیغمبراں دی ارواح پیش کرنے قبول و منظور فرما۔ اے اللہ اس دا ثواب بارہ امام کربلا دے شہداء دی سب دی ارواح پیش کرنے قبول و منظور فرما۔ اے میرے پاک پروردگار، اس دا ثواب کل غوث کتب ابدال کل اولیاء اللہ دی ارواح پیش کرنے قبول و منظور فرما۔ اے اللہ حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک بچے بڈھے نوجوان جنہیں بھی فوت ہو چکے سب دی ارواح پیش کرنے قبول و منظور فرما۔ اے میرے پاک پروردگار، خصوص بالخصوص پیر طریقت راہبر شریعت صوفی باصفا عاشق مصطفیٰ پیر احمد یار خان قادری نقش بندی زکائی ہمدمی دی روح نو اے سال ثواب کرنے قبول و منظور فرما۔ اے اللہ سب دیا قبروں حد نکاح تا کشادہ فرما۔ اے اللہ تو کریم رحیم ایسی گناہگار بندے تیری بارگاہ خالی ہاتھ اٹھا کے بیٹھے ہیں۔ اے اللہ اسی اپنی اوقات دے مطابق منگیا تو اپنی شان کریمی دے مطابق عطا فرما۔ اے اللہ سب دے رزق دے اندر گھراں دے اندر خیر و برکت عطا فرما، اپنی رحمت دا سایہ نصیب فرما۔ اے اللہ سانو سارے نو شیطان دے شر تو، حاسداں دی حسد تو، ظالماں دے ظلم تو، ظاہری باطنی بیماریاں تو محفوظ فرما۔ اے اللہ تو کریم رحیم فاطمہ تو زہرا دی چادر تطہیر دا صدقہ ساڈیاں ماواں بہناں بیٹیاں نو مولا عزت و عصمت عطا فرما۔ یا اللہ تو رحیم کریم وعدہ الاشی کے مولا سانو ساریاں نو نیک نماز ادا کر دی توفیق عطا فرما۔ اے اللہ ایسی نماز جڑی برائی اور بے حیائی تو روکے، یا اللہ او نماز جڑا تیرا قرب عطا کرن دا حاصل کرن دا ذریعہ بنے، اللہ ایسی نماز عطا کر دی توفیق عطا فرما۔ اے اللہ خشوع و خضوع والی نماز ادا کر دی توفیق عطا فرما۔ اے اللہ سانو سارے نو نیک موت عطا فرما، بری موت تو بچا، موت دی سختی تو بچا۔ اے اللہ مرد و کلمہ زبان تے جاری ہوئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اے اللہ ایمان دی موت عطا فرما، سلامتی والی موت عطا فرما۔ الہی یا اللہ جتھے جتھے مسلمان کفار دی ظلماں دے وچ پیس رہے ہیں، یا اللہ انہاں دی مدد فرما، خصوص بالخصوص فلسطین دی مدد فرما۔ یا اللہ تو کریم رحیم وعدہ الاشی کے تمام مسلم ممالک یا اللہ خاموش نے، یا اللہ تو اسلام دا بول بالا عطا بنا، یا اللہ اسلام دا پرچم بلند فرما، یا اللہ اسلام نو فتح نصیب فرما، یا اللہ اسلام نو فتح نصیب فرما، یا اللہ اسلام نو فتح نصیب فرما۔ یا اللہ تو کریم ہے، یا اللہ اسلام دا بول بالا فرما۔ اے اللہ اسلام نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ الہی تڑپنے بھڑکنے کی توفیق دے، دل مرتضیٰ سوز صدیق دے۔ یا الہی میں سو جاؤں مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، پسے مر کے الہی مٹی نہ ہو برباد میری، جب اڑے خاک تو مدینے کی ہوا ہو، تو غنی از ہر دو عالم من فقیر، روز محشر عذر ہے من پذیر، ور تم بینی حسابم ناگزیر، از نگاہ مصطفیٰ پنہا بگیر۔ یا الہی جس کسی نے بھی کہا دعا کے واسطے، پوری کر دے آرزو ہر بے کسو مجبور کی۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ۔ پانی